کہ جنہاں لوگاں نے نمازاں نو ضائع کیتا، نمازاں دی پرواہ نہ کیتی، وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ اور اپنی خواہشات دی انہاں پیروی کیتی اور اپنی خواہشات دے پیچھے چل دے رہے تے نمازاں ضائع کر دے رہے۔ اللہ دا قرآن ہے کہ قیامت دے دن جہنم دی جڑی سخت ترین وادی، خطرناک وادی، وادی غی، یہ قرآن پاک دا فرمان ہے کہ ایسے بندے نو جہنم دی وادی غی ادا ٹھکانہ ہو سی، اللہ معاف کریں۔ اساں اپنے اعمال دے تے غور کراں، اپنے دن رات دے تے غور کراں کہ اساں باقی ساریاں چیزاں واسطے ساڑھے کل ٹائم ہے، پر افسوس ہے ساڑھے کل ٹائم نہیں تے نماز واسطے ٹائم ہے، ساڑھے کل نماز واسطے ٹائم نہیں۔ آؤ سنو جڑا نماز نہ پڑھے او دا انجام کیا ہو سی۔ آؤ میرے سرکار مدینہ نے علام میرے لجپال نے کریمہ قدنال پیار کرنوانو مدینہ دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنوانو میرا اللہ فرمانا ہے قرآن کریم فرقان حمید دے اندر سورت مریم آیت نمبر 59 میرا اللہ فرمانا ہے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ میرا مالک فرمانا ہے او لوگ جنہاں نمازاں نو ضائع کیتا ہے، جنہاں نمازاں دی پرواہ نہیں کیتے، جنہاں نماز دی پابندی نہیں کیتے، جڑے نماز واسطے وقت کٹ کے نہیں آئے، اپنیاں نمازاں نو ضائع کر دے رہے، اللہ فرمانا ہے اور اپنی خواہشات دی انہاں پیروی کیتی ہے، میرا اللہ فرمانا ہے انہاں دا ٹھکانہ جہنم ہونا ہے اور جہنم دی خطرناک وانے جتھے اللہ معاف کرے جہنمیاں دا پیپ کٹھا ہونا ہے، اس وادی دے اندر بے نمازی دا ٹھکانہ ہونا ہے۔ اور میری ملت دے جوانو میں پیغام لے کے آیا ہوں آج خطبہ جمعۃ المبارک دے وچوں اے پیغام لے کے جانا ہے آج تو بعد میں آپ بھی نماز پڑھاں گا، اپنی اولاد نو بھی نمازی بناواں گا اور اپنے والدین نو اگر وہ نماز نہیں پڑھنے تے انہاں تک پیغام پہنچاواں گا کہ اے میرے ابو جی امی جی نماز پڑھنی ہے اور نماز دی پابندی کرنی ہے، کیونکہ جڑا نماز پڑھدا ہے اللہ دنیا چ بھی عزت دے تاج عطا فرمانا ہے، اتھے بھی عزت دے تاج عطا فرمائے گا۔ جڑا نماز پڑھدا ہے اللہ عزتاں عطا فرمانا ہے، رحمتاں عطا فرمانا ہے اور برکتاں عطا فرمانا ہے۔